في هذه الساعة وفي كل شيء، وليا وحافظا وقائدا ونصيرا، دليلا وعينا حتى تسكنه أرزك عطوا وتمتعه فيها طويلا. يا رب محمد وعلى محمد وعجل فرجهم مخرجهم. صلوات. مجلس صدا دی قبولیت واسطے، اپنے ڈورائے دی قبولیت واسطے اچھی صلوات. دعا ہے مالک کون و مکان، بھائی دی محنت کوشش، پوری بچھائی خرچ خرجات نظر نیاز، اپنی خصوصی بارگاہ وچ قبول فرمائے. اس تمام عزت والے مومنین مومنات دا دربار عالیہ چ قرایا مالک قبول فرمائے. کوئی مومن اس وقت تک موت نہ ویکھے جب تک او چوڑاں دا زوار نہ ہو. خزانے غیب چ مالک ہر مومن دی مدد فرماوے. علی ولی اللہ پڑھن والیاں نو کسے دا محتاج نہ فرمائے. جڑی فقہ تے اساں شیعہ عمل کر رہے ہیں، اس فقہ دا نام ہے فقہ جعفریہ. کیا نام ہے؟ دو حصے ہیں اس فقہ دے. ایک حصے دا نام ہے اصول، دوسرے دا نام ہے فروع، یعنی اصول دین اور فروع دین. تو میرے خیال ہے نہ کوئی نہیں سنے سنے. اچھا چلو، مہربانی. عقیدے دا نام ہے اصول، عمل دا نام ہے فروع. افضل اصول مفضول ہے فروع، یعنی پنج ہن اصول دس ہن فروع. فروع سارے دی قضاء ہے، اصول دی قضاء نہیں. امامت فروع وچ نہیں اصول وچ، یعنی علی فروع نہیں علی اصول. میں مولوی کوئی نہیں، میں کوئی تبلیغ نہیں کرنی. جڑا میں چار پانچ سال درس وچ پڑھیا وہ ٹکوری حلال ہوندا کھلا ہے، تے گل ہی میں قصیدے دی کھلا کرے نا. میں تو کوئی آکھے جو بنگلے والا پیر ہن عالم بنیا، یہ میرے قصیدے دی گل ہے. فروع دی کلا نماز قضا ہے، بندہ ہن زہرین دی نہیں پڑھ سکیا، یہ مغربین چ پڑھے ادا، اج نہ پڑھے تے کل چ پڑھے. مڑ چیتا لے جاوے تے بندہ نہ پڑھے تے بندہ مر پوے. اولاد چنگی ہوئے تو بڑے پتر تے واجے وے، پیو دیاں قضائیاں پڑھے. تو جے وڈا پتر اٹھیندا ہے صبح 10 بجے، مڑ چھوٹا پڑھے. بابا شیر شاہ، تو جو چھوٹا وڈے دے مقابلہ کرنا ہے تو اٹھیندا ہے 1 بجے، تو مڑ اجرت دے کے پڑھاوے. کیڈا کریم ہے، اجرت دے کے پڑھا، مالک تیرے پیو دی قضا نو ادا شامل.
روزہ قضا ہے فروع ہے ایدی قضا ہے بندہ بندے ہاڑ دے روزے نہیں رکھے تے مر پیا ہے تو اجرت دے کے ہاڑ والے روزے پو وچ رکھا ادا ہاڑ والے یہ فروع دی تعریف تے جڑا اصول ہے مجلس اصول ہے ایدی قضا نہیں جڑے بندے اج سنی ہے اسے نو اجر ہے جڑے نہیں سنی او ایک رتی اس واسطے کوئی ثواب نہیں اگا جڑی سن سی اسے دا اجر ہے ایدی قضا جو کوئی نہیں عزاداری اصول قضا کوئی نہیں حسین نو رومنا اصول ماتم اصول عزاداری دے اہم رکن دا نام ہے ماتم حسین تو میں بادشاہ دی نگری چ کھڑو کے اتنے عزت والے عزاداراں دے سامنے ماتم تک سونا جیا قصیدہ پڑھ کل آخیا چار ہزار میرا تے ایک ہزار وسیم بھائی دا پانچ پورا لائلا اٹھی کے کان تے ہاتھ رکھ کے نارا مرا مگر کان تے ہاتھ نہ رکھ پانچ ہزار ملانگے جڑا گھروں کان تے ہاتھ رکھ کے روٹی منگ دے اچھا اے دعا ماتم شفا ماتم اے دو جگ دی بقا ماتم ایک باری سارے بولو ہے دری منہ پٹے ودن خدا دی قسم ہے ساری عزاداری ساڈا عقیدہ ساری
عبادت ویکھے، مگر ہن ڈاکٹر پریشان ہیں، ڈاکٹر پریشان ہیں، جڑے ساڈے مسلک دے ڈاکٹر ہیں وہ مطمئن ہیں، جڑے دوسرے ہیں وہ پریشان ہیں۔ کیوں؟ وادن بندے دے پورے بدن وچوں جڑی سب تو نازک چیز ہے اس دا نام ہے دل۔ اگر دل تے اس دی اوقات تو ود کے ٹھوکر لگے تو بندے دی موت واقع ہو سکتی۔ تے اے جڑے ماتمی ہیں اے پہلا ہاتھی سجا چاہیے ہیں، میارے دو چار منٹ نہیں پہاڑاں دے پہاڑ، ایڈی نفیس چیز تے اس معیار دا اے ماتم ہو رہی ہے، پتہ نہیں کیا فلسفہ ہے۔ مجلس تو باہر رہ سے پریشان رہ سے، مجلس سے اندر رہ سے، تین حسین دا ذاکر اے فلسفہ سمجھا دے سی، جدو سینے تے ہاتھ لگ دا خوشی تو دل مچل دا۔ بسم اللہ سید جی، وہ پہ بسم اللہ نے آپ ماننا الحمدللہ، پوری جرات نال بولو۔ ایک کیا فلسفہ ہے، کیا فلسفہ ہے؟ تو اتنے مسئلہ ہی کوئی نہیں، دروازے کھلے پہل آ مجلس سے حسین، مہربانی امام حسین زندگی کرے، تینو حسین دا ذاکر اے فلسفہ سمجھا دے وے، جدو سینے تے ہاتھ لگ دا زندگی میں بسم اللہ، سین راضی ہوئے بسم اللہ، بسم اللہ، اچھا چلو بسم اللہ، سلامت رہو بھائی۔ ایسا تو دو گھنٹے کھڑے رہے ہیں، ماتمی ہلکے سینے پھٹے ہوئے ہیں، کانڈ زخمی آئی، سر زخمی آئی، سن تک کائی شاید نظر ہی نہیں آئی، تینوں کائی شاید نظر آمنی نہیں۔ قرآن دی قسم کئی شاید نظر نہیں آونی، نہیں آونی، او دی وجہ اے ہے تماشا نظر ماتا دی عظمت جان سکدی نہیں، تماشا نظر ماتا دی عظمت جان سکدی نہیں، کھڑا کہنے دی اے امت پر عزت جان سکدی نہیں،
تیسرا مصرع دوبارہ پڑھو لیکن شاہ شمس الدین بیکری وچ مولا علی صاحب دی آواز پوچھے پورے ملتان وچ گویا کران دے اگے پوری جیو کوئی شے نظر آ سکدی نہیں او دی وجہ ہے تماشا عباس خدا وانگ کمالات دکھندے عباس خدا وانگ کمالات دکھندے جیو عباس خدا وانگ کمالات دکھندے عباس خدا وانگ کمالات شوکت نے قصیدہ لکھیا کائنات ایک پاسے تے ثانی ایک پاسے کمالات دکھندے ہتھ نال وی کوئی نہیں تے ودا رزق وڈن سبحان اللہ ہے مشکل کشا کرتا ہے ہاں یہ حاجت روا دینے کیا راز ہے کوئی در ہے جہاں استدعا کرتا ہے بازو کٹ کے تصور تو پھر کیا ہوا بازو اس کا نہیں یہ بنا ہاتھ کا بس خدا کی طرح پوری دنیا کو لنگر عطا کر 31 مارچ او خانے وال پرانے خانے وال مرحوم قبلہ قاضی صفدر صاحب بھائی دے والد انہاں دی برسی ہے بھائی جمشید اوراں سارا انتظام کیتا ہے بھائی قاضی فیصل جمشید صاحب نے جڑا ماتم والا قصیدہ ہے انہاں دا لکھیا ہوا ہے یہ جڑا میں تانوں پہلے سنایا ہے تے سارے بندے علی علی کیتا ہے یہ 31 مارچ انہاں کول اتھے ایک اے برسی ہے ایک اتھے اتھے بھائی نے انتظام کیتا ہے اتھے سر امام حسین اس خاندان نو تا قیامت آباد تشاف فرماوے ہتھ نال وی کوئی نہیں ہے تے ودا رزق وڈلے ہتھ نال وی کوئی نہیں ہے تے ودا رزق وڈلے ہتھ نال وی کوئی نہیں ہے تے ودا رزق وڈلے ہتھ نال وی کوئی نہیں ہے تے ودا رزق وڈلے چنے سلاد ٹکڑے جا
بسم اللہ راضی گئی ہے ہے ظالم نے بچے آ شیعہ جھوٹ بولیں دن شیعہ جھوٹ حق بول دن انہاں راضی کر لئی آئی راضی گئی ہے شیعہ فساد پائی ودن میں دعا کردہ انشاءاللہ او ماں نہ مرے جیندے چھوٹے چھوٹے بال ہوئے اگر ماں نو پتہ لگ جاوے نا جو موت آ گئی ہے تو پھر وہ گھر والے انو کٹھا کر دیے ایک ایک دے کو ہاتھ جڑیں دیے وسیطہ کر دی میرے بچے دا خیال رکھیا ہے میرے اس پتر دا خیال کریا ہے میری اے دھی بڑی مزاجن غریب ہے اگر میرے بچے کو غلطی ہو جاوے تو سائنہ نو کچھ نہ کھیا ہے میری قبر بھی کھیا ہے انو وسیعت آ دیں آ میں رسول دی دھی دیاں وسیطہ پڑھنا جب مسلمان دا پتر دا گھر بے کے سوچیں راضی گئی ہے یا روندی گئی ہے اب آگ اور بتا یار دا یا علی میرا جنازہ دھی رات کچامیں دھیان نال وسیطہ سنے ماتم کرے سے ہائے واہ سید واہ چلو سید گل کیتی ہے میں یہ گل وین دی شکل کر دینا یا علی میرے جنازے دا اعلان نہ کراویں جڑا ہاتھ پاسے تو نہیں اٹھدا اینے بن کے آ دیے منت لاویں او بندے میرے جنازے چ ناویں جنا گھر آ کے میں کو مارے پیر نہ کے آ دیے پتراں دا واسطے ہر رات میری قبر دا پہرا دے تیری قسم ہے میں مسلمان تو ڈاڈھی ڈر گئی صدقے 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 بندہ گھر وچوں ٹر آوے تو وین کر کے روندا ہے میں لعنت کرے نا اس بندے تے جڑا آزاداری حسین جا کے ریا کاری کرے یہ آزاداری ہو رہی ہے جڑے بندے دی سال دی محنت ہوندی ہے نا سال دی اس بندے دی یہ گل ہوندی جو ماواں تے دھیاں راضی جاویں تساں 1500 سال بعد میرے کول سن کے رو پئے ہو مولا علی نے رونے ہو سن بھائی چار دنوں دا بخار ہے مینوں طبیعت خراب ہے میری مجبوری آئی میں تواڈے کو حاضری دیونی آئی میں آ گیاں سین نہ سارے میریاں دھیاں سارے میرے بھرا جتنے سادات غیر سادات ہیں شالا شام علی شالا نہیں یقیناً تواڈے حق دعا کرتے ہو حسن جی اماں ونجو نانے دی قبر تے دعا منگو ادو جوڑی بھج پئی ادو بی بی حقل ماری ہے فضا مینوں مصلی پا دے دروازہ بند کر چھوڑ دروازے تے بیوان توجہ کرے جے تائیں تسبیح دی آواز آوے سمجھے زہرا زندہ ہے جدا تسبیح دی آواز مک جاوے سمجھ جاوے رسول دی دھی دکھا تجھے چھڑا گئی ہے جدا میرے پتر واپس آویں پہلے کھانا کھواویں باو دے دروازہ کھولے مت میرے پتر میری موت جو بھکھے رہ جاویں دوے برا نانے دی قبر تے آئے نانا اما بیمار ہے جواب نہیں آیا حسین نانے دی قبر تے متھا رکھے رو کیا دے تو بول تے بھاوے نہ بول اما نہیں بچ دی قبر ہل گئی ہے کمر تائی بہر آئے پتراں دے منہ چون کیا دن ول ونجو اما مر گئی ہے اچھا او بھائی جڑے بندے ہائی نہیں کی تھی تینو سین دا واسطہ ہے میں سوچ کے دس دی لگنا پیا ہوئے بچے گلی یہ چھیڑ دے ودے ہوئے تے اچانا کوئی بندہ دسے تواڑی تو ماں مر گئی ہے بلا انہوں بچے اندھی کیڑی حالات ہو سی جنانو نانے نسے اینو اے بھرا بھج بھائل
دروازے تے آئیں تا فضا مٹی تے روندی بیٹھی آئی عقل ماری نے اما فضا ساڈی ماں کن گئی دایا دی بسم اللہ اندر آرام بھی کر دیے کھانا کھواواں کھانے دا نام ہے حسین گوت کیا دے زندگی گزاری ائی سجان میں حسین فضا لالو کا سانو نام دسیا ساڈی ماں مر گئی ہے دروازہ کھول فضا دی اکھا پیاں وسدیاں شبیرا دے ماں ساڈی ہے دروازہ تو نہیں کھلیندی قدماں تے ہاتھ رکھیا دی میں تا تہاڈی نوکرا اے دروازہ میں بند نہیں کیتا تہاڈی اماں دا حکم آئی ماں دا نام سن کے حسین گھر چوں باہر ٹرے اے ملتان والے انا میں قدم تے شبیر گیا ہے حسن بھج کے پھرا دا ہاتھ نہ پئے ویرون دشمن زمانہ ڈی لہدا پیا ہے اس ویلے رات تے کڑے ویسے حسین دے گھر تو باہر مٹی تے روسا جدا دروازہ کھل جاوے اندر لگا جاوے اما دے گل چ باہوا چپاوے اکوا کے بھج دے گھوڑے تو لہنا لا پتر پیا داوی دروازہ جو نہیں کھلے دی چوکھی مدا تران دی اے کربلا اج تے دروازہ نہیں کھولیا یار دی راہ سڈے دی راہ سے میں جواب نہ دے اندرو آواز آیا فضا بن دے میرا غریب مرحبا صدقے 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 جوانی نصیب بسم اللہ جیڑی دیوار میں اے سطر پڑی آئی نا سطر بھائی حسین جاندا اے میری دھیاں میری بہناں میرے بھرا میرا ماں پیو ساڈے گھر چ قیامت آ گئی آئی معظم کیا پڑھے آئی میں کہ جن دی ماں ملک تھوڑا رب پر تک رہندی گئی میرے باپ زہرا نہ روے اس ماں دے دنیا تے ٹرن تو بعد رسول دے گھر چ رہن والیاں عورتاں اتنا مرندیاں ہیں زہرا نو ادھی رات لے ماں دی قبر تے ون باندھی آئی دعا مانگ شالہ دھی مر جاوی اسا پاگل ہیں اسا ان پڑھ بندے ہیں مسلمان تینو ساڈے کولو آ کے پوچھنا چاہیے تہاڈیاں جو دھیاں بیٹھیاں وین کریندیاں تسا جو بے تحاشا بیٹھے روندے ہو تہاڈا نقصان کیڑا ہے میں سوچیندا ہوں کہ معصوم اور شہید نو سید نہ غسل دی لوڑ ہے نہ کفن دی لوڑ اے معصومہ بھی ہے اے شہیدہ بھی ہے اے بطول بھی ہے یہ تاریخ کیوں لکھی ہے جو چار گھنٹے غسل تے لگ گئے صرف تیرے ماتم واسطے تاریخ نے خون رو کے وجہ لکھی ہے چوتھے گھنٹے دے بعد جو مولا علی پوچھے ہے نا فضا ادھی رات ہو گئی ہے وجہ کیا ہے اتنی دیر غسل سے کیوں لگی ہے فضا پٹ کے آدھی آدھی آئی پاسا زخمی ہے تیریاں دھیاں دی عزت دی قسم ہے زہرا دا کوئی جوڑ نہیں جڑا ثابت ہوئے او جڑے ویلے تلے بطول اتے دروازہ اتو بے غیرت غسل بار دو سو سال ہو گئے یا چار سو سال ہو گئے زاکری نو امام حسین دی عزاداری نو مجلساں کریندے ہاں میں پوری ذمہ داری نال گزارش کر رہی ہوں ہر زاکری تھائی آ کے شہادت ختم کیتی ہے ادھی رات ویلے نال رلا کے حسن حسین نو تے سلمان نو مولا علی نے آ کے دفن کیتا مگر اس دے بعد جڑا میں وین کیتا ہے پوری ذمہ داری میرے تو پہلے کسے ذاکرے وین نہیں کیتا اور میرا اے او وین ہے میرے استاد سلطان الزاکرین بابا صابر حسین شاہ نے لاہور میرا متھا چمے آئی انہوں فرمایا شکر خدا تیری ذات دا میرا ایسا شاگرد محنتی پیدا کیتا ہی آ میں تینوں حسین دی ماں دا ایسا وین سنا رہا قرآن گواہ جدہ تینوں یاد آسی تیری ہنج لگی آسی ادھی رات لے مولا علی نے جنت البقیع چ دفن کر کے بادشاہ علی پہلے قبر دا نشان مٹایا ہے وقت علی اتنا رونا ہے جو عرش ہل گیا ہے
جبرائیل آ گیا یا علی اللہ دے میری ہوراں دے وال کھل گئے میرے ملائکہ تو تسبیح چھٹ گئی علی فرمیندن میں نہ رواں چلو ایک سطر ہور سامنے آ گئی بھائی اقبال شاہ صاحب ساڈے ملک دے بڑے ذمہ دار ذاکر ہیں انہاں دی موجودگی وچ میرا گربان نپ لویں جی ایک سطر دی غلطی ہو گئی تاں چھویں امام کولوں ایک قافلہ آیا ماتم کریندا کربلا دی مکان واسطے بڑا پرسا ہویا بڑا بندہ اٹھی کھڑا ہو سکے مولا ظلم دی حد مک گئی ہے اسا سنے کربلا وچ ماواں دے سامنے پتر مری دے رہے ہیں بڑا رونا ہے تیرا صادق امام فرمایا تو سچ سنے مولا وڈا ظلم نہیں فرمایا ہے کس تو وڈا ظلم ہی ہے بندہ دے اس تو وڈا ظلم ماں دے سامنے پتر مری دے رہے ہیں علی دے لال دی آنکھاں وسویاں صادق فرمایا کربلا وچ ماواں دے سامنے پتر مری دے رہے ہیں مدینے پتراں دے سامنے ماں مری دی رہی سمجھ آئی اس بندے ماتم کر دعا منگی کر انشاءاللہ او ماں نہ مرے جن دے نکے نکے بال ہو ملے میرے گھر دے واقعی دو ترائے میں اپنی اکھا نال لٹھا ہے موت ہر گھارے چاہیے سید غازی دی قسم ہے سارا دن ماں دا جنازہ تے نکے نکے بال جنازہ وے دن رون والے لوگاں نو سارا دن دے ڈرے ہوئے بچے جدا انہاں دی ماں نو دفن کر کے تے گھر والے گھر وال دن نا تے انہاں بالاں تے ماں دے بال جڑی پہلی رات لاندی ہے انہاں بچیاں نو اس لیے ماں بڑی یاد آندی ہے جدا انہاں دے سمن دا ویلا ہوندا صدقہ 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 شالہ سین دیا ترٹیاں پسلیاں دا صدقہ مالک بھائی وسیم دے ہک دا لگ کرے آ میں تینو وینڈ سناواں بابا جی ماں تو ہوندی کوئی نہیں جدا انہاں دے سمن دا ویلا ہوندا ہے نا او تر تر رشتہ داراں دا منہ وچ پھوپیاں چاچیاں ماسیاں ماں دا تاں مان ہوندا کوئی نہیں ماں نو پتہ ہوندا ہے نا میرا اے پتر ہی سمجھدا ہے تے اے دھی ہی سمجھدی ماں دے بغیر کوئی وارث بن جاوے تے ٹھیک کوئی وارث نہ بنے تا انہاں بچیاں نو جتھے گھر جا ملے ادھی رات لے جو مولا علی گھر رہن نا تے مصلی پایا تہجد پڑھا فضا ایڈا وڈا وین کیتا ہے عرش ہل گیا ہے فضا دا وین سناواں یا علی لٹ پے گئی ہے علی فرمیندر فضا لٹی تا میں پہلے ہی گیا کوئی نویں لٹے ہاتھ بن کیا دیے مصلی چھوڑا وے کو حسن مٹی دے مصلی چھوڑ کے جنت البقیع چاویں دبا دی قبر تے سزا قبر کوہانا لا کے دے اما قبر چوبہرا زندگی سے رہا لو بھی واسے دے منڈی تے ضرورت ہی کوئی نہیں چلو میں وین کر دے نا ستے حسین کچا کے ہاں نہ لائے چلو تسا بہتر جان جاؤ میری دھیاں تہاڈے تو پہلے گل سمجھے سن بچے دی ماں مر ہوے تا ماں دے زیادہ رشتہ دار ہون بھرا بھینا جنی بچے دے مامے ماسیاں یا پھوپھیاں بچے دیاں جڑی تسلا دیندیاں اپنے پرائٹ بالن لکیندیاں چوکھے برا ہیں زہرا دے چوکیاں بہنا ہیں جڑی اینا بالن تسلی دے وینا بھائی اٹھی کے منت کیتی ہے میں ایک بہن کر دینا اور اس تو پہلے نوح حسین دی شہادت کسے نہیں پڑھیا ادھی رات دا ویلا بابا اجازت اسا نانے کول وینے ہیں
اے مدینے جھر کوئی ستا پیا ہائی جڑے ویلے دوویں بھرا خبر تے آئے قبر تے آ کے ڈھے پے تے رو رو کے پے دل ساڈی ماں کو در تے آ کے تیری امت نے مارے ماں کو در تے آ او نانا تیری امت نے مارے ماں کو در تے ماتم کرے تیری امت نے مار گھر ساڈے اگلا کے تیری امت نے مار حسن کھڑا روندا ہی حسین نانا دی قبر تے چھڑ بھی ہے نانا دعا دےویں امن دا شہر مدینے نانا اگر اے ساڈا نند کا شہر ہے تے تیرے امدی دھی دی غربت واسطے قبر چوں بہرا کے جواب دے ادھ راتی اسا میت کچالا سامعین محترم، یہ تھے جناب سید محمد حسین شاہ صاحب، تشریف لاتے ہیں سید